اللہ اکبر۔ اللہ دا قرآن اعلان کر رہا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ دا قرآن میں پڑھنا پیا، تسی سارے مسلمان بیٹھے ہو، میں اللہ دا قرآن سنانا ہے۔ میرے کریم نبی دا فرمان کی ہے، حضور فرماندے نے میرے صحابہ جدو ایمان والے دے کول میرا کلام پڑھیا جاندا ہے انہاں دے ایماناں چ اضافہ ہو جاندا ہے، ایماناں چ تر و تازگی ہو جاندی ہے۔ صحابہ نے پوچھیا اے سونیا ایماناں چ تر و تازگی قرآن سن کے قرآن پڑھ کے کیویں ہوندی ہے؟ میرے کریم نبی نے فرمایا میرے صحابہ جتوں دا قرآن ہے اتھوں دی روح وے۔ جدو مومن قرآن پڑھ دے نے روحاں بھی سن دیاں نے، روحاں صرف سن دیاں نہیں، روحاں قرآن سن کے اگو بول کی آندیاں نے اے مولا تیرا شکر ہے آج تیرے بندے میرے دیس دیاں گلاں پہ کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا والے ادھرا توجہ چانا، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علی نبینا علیہ السلام نے فرمایا اس واسطے قرآن جیڑا ہے ایماناں نو طاقت دیندے، ایمان نو تقویت دیندے۔ ہن تسی سارے مسلمان بیٹھے ہو، میں اللہ دا قرآن پڑھنا تے پتہ کیڑا قرآن پڑھن لگا ایک دن میں بھی مر جانا ہے، تساں بھی دنیا تو چلے آ جانا ہے۔ پتہ نہیں میرے تواڈے مرن تو بعد پتراں نے حافظ صاحب، قاری صاحب، چشتی صاحب میرے ابا جی دا ختم ہے ایک قرآن پڑھا دیو، مدرسے دی پڑھائی جمع کر دیو، کائنات لیا پتہ نہیں مگروں کسے پڑھنا ہے کہ نہیں پڑھنا۔ آج قرآن نال جاری لا لو، ادھر قبر بند ہو جائے گی ادھر قرآن قبر وچ آ جائے گا۔ ہن جتھے جتھے میں چپ کرنے نا تے تساں خالی منہ نال سبحان اللہ نہیں کہنا، ہاتھ بھی نال چکنا ہے تے پورا پنجا لانا ہے، کیونکہ تواڈے پنجے دی ٹینشن کوئی نہیں، ٹینشن تے انہاں نوں ہوے جنہاں دے پنجے وچ پھوک ہی کوئی نہیں، جان ہی کوئی نہیں، ہوا ہی کوئی نہیں، تواڈا پنجا جاندار ہے، اے لگ جاوے تے تاں وی یا اللہ، تے جے سلمان تصیر ورگے بغیرت نوں وج جاوے تے تاں وی یا اللہ، تے پھر پتہ لگدا ہے کسے سنی نے پنجا ماریا ہے۔ اس واسطے ہاتھ چک کے جدوں میں قرآن پڑھ کے تے تانوں انج اشارہ کراں نا تے تساں بس سبحان اللہ کہنا ہے۔ اینڈ تے جڑی خوراک ہے نا وہ تھوڑی جی گھٹا دیو تاکہ اے سبحان اللہ دی آواز انہاں دی سنی جائے۔ اللہ دا قرآن اعلان کر رہی ہے، اللہ دا قرآن پاک پاکیزہ کتاب اعلان کر رہی ہے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ دا قرآن اعلان کر رہی ہے، ہن ذرا دا ترجمہ سماعت کر لو دنیا والیو، گو کہ چشتی دی سر بڑی نرالی ہوئے گی، چشتی دا انداز بھی ٹھیک ہوئے گا، چشتی نو شعر بھی اچھا پڑھن دا بھل ہوئے گا، لیکن یاد رکھنا میں قرآن پڑھی ہے تے قرآن دی اس آیت دا ترجمہ کرن لگا، جے تسی دل دے کناں نال سنو گے تہاڈا ایمان تر و تازہ ہوئے گا، اندروں مسلمانوں ایمان دی طاقت دوبالا ہوئے گی۔ ربنا اغفر لی، اے اللہ تو میری مغفرت فرما، والی والدیا اللہ میرے والدین دی مغفرت فرما، وللمؤمنین یوم یقوم الحساب اللہ تو کل مومنہ دی بخشش فرما۔ ہن مومن کیڑے اللہ جڑے ساڈے تو پہلے آ کے ٹر گئے نے اللہ تو انہاں دی بھی بخشش فرما دے، اللہ جڑے مجہود نے تو انہاں دی بھی بخشش کر دے، اللہ جڑے قیامت تک ہوندے رہن گے اللہ تو انہاں دی بھی بخشش کر دے، اللہ
اللہ تو آنے تسی دعا منگو ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ اتنے مولوی آندے مرن والے نو دعا نہیں لگ دی صرف زندے نو لگ دی ہے. اللہ ہن کی کریے اللہ اپنے جوگی تے مانگ لئی ربنا اغفر لی اللہ میری مغفرت فرما والی والدیا اللہ ہونے تے والدین دی گل ہے. ایک بندہ ہے او دی ماں قبر وچ ہے باپ زندہ ہے اللہ ہن نماز وچ کی کرے مولوی آندا ہے مردیاں نو دعا نہیں لگدی اللہ تو آنے دعا جوگی منگو والی والدیا سیغہ جماعت ہے وچ دادا دادی بھی شامل ہے وچ چاچا چاچی بھی شامل ہے جنہیں رشتے والدین دے بن دینے او سارے شامل نے. اللہ ہن ایک قبر وچ ہے ایک گھر وچ ہے زندے نو لگ دی ہے مردے نو نہیں لگ دی. اللہ سی کی کریے اللہ نے ملا ملوانے مولویاں دیاں گلاں تے نہ جا تیرا خالق میں ماں تیرا مالک میں ماں تیرا رازق میں ماں ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. تینوں پیدا کرن والا میں زندگیاں دین والا میں تساں لوٹ کے میرے اگے ہونا ہے. جدو میرا بندہ میری بارگاہ مینوں خالق من کے التجا کر دے چاہے زندیاں واسطے یا دنیا تو جان والیاں واسطے دعا کرنا تواڈا کم ہے انہاں دے کھاتے پانا پھر محمد دے خدا دا کم ہے. اللہ دا دعا تسی میرے کے مانگ دے. اچھا ان توجہ چاہنا میں کہ مولوی صاحب تسی آندے ہو دعا منگنی حرام ہے مردے واسطے. ایک کل 10واں 40 ساتہ سالانہ ختم میلاد دیا محفلاں دا سالے ثواب یہ دا فائدہ کوئی نہیں ہوندا. اے گل سمجھن والی جی میں بڑی ذمہ داری نال بیان کر رہا یہ دا تے ثواب نہیں ہوندا. تے میں کہ مولوی جی تسی مینوں دسو ابا جی ہے جے آندا الحمدللہ ابا جی ہے نے. تے میں کہ اماں جی آندا فوت ہو گئے نے. تو میں کہ نماز وچ تسی انہاں جو کی دعا کیوں مانگدے ہو؟ ابا جی زندہ نے انہاں نوں تے لگ جائے گی تے ابا جی قبر چ انہاں نوں تے اما جی قبر چ انہاں نوں تے لگدی نہیں تے تسی تے دوواں جو کی منگی جاندے ہو. آندا تسی نہیں منگدے تہاڈی لگ جاندی ہے. میں کہ الحمدللہ. تے آندا پھر اسی کی کریے؟ میں کہ تسی بس اتنا ہی کریا کرو ربنا اغفر لی السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ. تے آندا تسی تے میں کہ اسی ساری پڑھاں گے. آندا وہ کدے لئی تہاڈی لگ جاندی ہے. میں کہ آہو اسی کسے مولوی اگوں تے نہیں نہ منگدے اسی تے محمد دے رب کولوں پہ منگنے ساڑی تے لگ جاندی ہے. اچھا ایتھے 2-3 میں مثالاں دین لگا جے کچیاں ہوئیاں تے خطابت چھڑ جاں گا لیکن یاد رکھنی ہے توجہ پوری دیو تے پھر بھولن نہیں لگی. تے جے اپنی نسلاں نوں اگے سنا دیو تو گمراہ نہیں ہون گیاں. مصطفیٰ تے دامن دا صدقہ انشاءاللہ کامیاب ہو کے جنت دی حقدار بن جان گی. اے جڑا یار مسئلہ ہے بندہ فوت ہو جائے تے جنازے واسطے جدو میت رکھ دیتی جاندی ہے تے گھر والے بندے اگے آ کے آندے نے مولوی صاحب میرے ابا جی دے اوتے جڑا کوئی لین دین دا معاملہ ہے لوکاں نوں آکھو جے کسے نے کوئی قرضہ میرے والد صاحب دا معاملہ ہے تے او میرے نال پورا کر لوے ابا جی دے سر تے قرضہ نہ رہے. حضرات اے مرنے والے دے بیٹے دی طرف اعلان ہے اگر کسی دا کوئی لین دین دا معاملہ ہے اے دے بیٹے زید بکر نہ رابطہ کر لیا جائے او اے دا ذمہ دار ہے. میں کہا زید بکر او بشیر نذیر تو اعلان کیوں کرایا؟ آندہ چشتی صاحب تو صاحب تے بیان کیتا کہ حضور نے فرمایا ہے مرن والے دے باقی معاملات اللہ تعالیٰ معاف فرما دے گا پر قرضہ اگر او دیتے ہویا تے جنی دیر تک قرضے والا معاف نہ کرے انہوں معافی لبنی او دیتے بارے بلڈن عذاب ہے کادا قرضے دا.
میں کہا مولوی جی جدو اعلان ہو جاندہ ہے تے بلڈن مردے تو لے جاندہ ہے. تسی سمجھے نہیں, گل بڑی دور نکل گئی ہے. میں کہا مولوی جی مردہ تے مر گیا ہے, اے تے ٹر گیا, تھوڑی دیر بعد قبر چ لمحے پا دینا ہے. اے زید بکر دا ابا جی تے ٹر گئے, ہاتھ کام نہیں کر دے, اکھاں کام نہیں کر دیاں, تے تساں اعلان کر دیتا کہ قرضے دا معاملہ زید بکر نہ رابطہ کر لو. تے میں کیا ہونے تے تو عذاب لے گیا ہے. آندہ ظاہر ہے پتر نے ذمہ داری لی لئیے, عذاب تے لینا ہے. تے میں کہ مرن تو بعد اگر او دا اعلان کریے, زندہ تے کیتا نہیں سی, تے مرن تو بعد تسی اعلان پہ کر دے ہو, او دا پار تواڈے ذریعے کیویں لے گیا؟ تسی نہیں سمجھے, تواڈے ذریعے او دا آندہ حضور دا فرمان ہے. میں کہ سہارا نبی دا لے کے کہہ رہی ہیں کہ مردے تو عذاب لے گیا چکہ زید بکر نے او دی ذمہ داری لے لئیے. تو میں کہا نبی دا فرمان ہے بھی ہے کہ جدو مگروں کار والے کوئی قرآن خانی کر کے انہوں ثواب ٹور دینے تو او دا ثواب بھی او دی قبر میں پہنچ جاندہ ہے. جی میں قرضے دا عذاب لے جاندہ ہے ایمیں قرآن دا ثواب بھی پہنچ جاندہ ہے. اچھا ایک اور مسئلہ, میرے کو ایک بندہ آ گیا, میں نے چشتی صاحب ایک مسئلہ پوچھنا ہے. میں کہ یار میں تے اردو دیاں کتاباں پڑھ کے تے تقریرہ کرانا لا بندہ, عالم فاضل تے میں نہیں تے نال دی مسجد والے مولوی صاحب ماشاءاللہ ٹھیک نے, انہاں کولوں مسئلہ پوچھنے ہے. ویسے مسئلہ حل کی ہے, آندا ہے جڑی او کی نو پالیسی, بیمہ پالیسی, انشورنس. میں کہا نہیں نہیں یہ میرے متعلقہ نہیں, یہ اتھے ہی چل. اتھے گئے تھے, میں کہا مولوی صاحب یہ گل سنیا جی. اندر سناؤ جی. میں کہا مسئلہ بڑا اہم جے, ذرا دھیان نال جواب دینا جی. اے گل بڑی سنن والی, جے توجہ دیو گے تے تہاڈا ایمان تر و تازہ ہوئے گا. بندہ آندہ ہے مولوی صاحب یہ ایک پالیسی ہے, اتنے پیسے جمع کراؤ, مرنے کے بعد اگر کوئی پرابلم ہو جائے, آپ کا حادثہ ہو جائے, آپ کی بیگم آپ کی جان نکال دے, آپ کو ٹینشن نہیں ہوگی. تو 20 لاکھ 50 لاکھ 1 کروڑ 5 کروڑ تک ہماری پالیسی ہے. یہ پیسے آپ کو فکر نہیں ہوگی اور آپ کو پرابلم نہیں ہوگی. یہ پیسے آپ کے گھر خود بخود کمپنی پہنچا دے گی. مولوی صاحب آندے نے گل تے ٹھیک ہے. میں کہا مولوی صاحب کی مراد گل ٹھیک؟ آندہ نہیں پالیسی چنگی ہے, ٹینشن مک جاندی ہے, بندے دی فکر مک جاندی ہے. میں کہا اے بندے دیاں پالیسیاں جے, تسی نہیں سمجھے, تسی سمجھے نہیں سارے بندے. میں کہا بندے نے بنائی جے پالیسی, اے بندے دیاں پالیسیاں جے. آندہ چلو جتھوں بھی ہے کام مجھے ٹھیک ہے. میں کیا ملا جی بندے نے پالیسی بنائی ہے تے رب آندا مولوی جی تانوں بندے دیاں بنائیاں پالیسیاں تے یقین ہے تے تانوں اپنے رب دی پالیسی بنائی تے یقین نہیں. تسی مر جاؤ بندے تہاڈی پالیسی کرن تے بغیر پوچھن تے تہاڈے گھر پیسے پہنچ جان تے تسی میری بارگاہ وچ پالیسی کراؤ. اللہ کا دی فرمایا قرآن پڑھن دی, قرآن پڑھن دی. جدو قبر وچ مردہ ٹر جائے مگروں پتر قرآن پڑھے, بیوی قرآن پڑھے, رشتہ دار قرآن پڑھن, عزیز و اقارب قرآن پڑھن, یار دوست قرآن پڑھن. اللہ یاند ہے اور جدو مگر لے قرآن پڑھ دینے میں انہاں دے عزیز و اقارب دیاں قبرہ تک اس پڑھے قرآن دا ثواب بھی پہنچا دینا. اللہ دا ثواب میں پہنچانا, اللہ دا ثواب میں پہنچا دینا. حضرات گرامی ذرا توجہ چاہنا, ایک اور پالیسی دا ذکر کرا. ایتھوں ایزی پیسہ کراچی کرانا ہوئے منٹا سکنٹا جو ہو جاندے, کراچیوں سیال کوٹ کرانا ہوئے منٹا سکنٹا چی ایزی پیسہ. دیگر ذرائع دے ذریعے پیسے آنن فانن ہزاراں میل دور جا بھی سکدے نے, پیسے یہاں بھی سکدے نے. ایتھوں انگلینڈ, انگلینڈوں ایتھے, ایتھوں امریکہ, امریکہ تو ایتھے پیسے یہاں بھی سکدے نے. منٹا سکنڈا چ پیسے جا بھی سکدے نے, وچ تار بھی نہیں, وچ
وچ ڈبا بھی نہیں وچ بندہ بھی نہیں صرف کیلکولیٹر ان مسلمانوں موبائل دے نمبراں تو تسا نمبر ملانا ہے رقم دسنی ہے پیسے منزل تے پہنچ جانے نے اللہ دے ملا جی تو انو بندیاں دیاں بنائیاں پالسیاں دے یقین لکھاں میل دور تو آڈا پیسہ جا بھی سکتا ہے آ بھی سکتا ہے تے کی تو انو اپنے رب تے اینا دی یقین نہیں کہ میرا بندہ قرآن پڑھ کے دعائے مغفرت کرے تے میں او دے ابے دی 7 فٹ دی قبر دی مٹی دے تھلے او دے تک او دا ثواب نہیں پہنچا سکدا اللہ اندے بندے منو جدو قادر من دے نے جدو خالق من دے نے جدو رازق من دے نے تے میری اگے دعا کر دے نے میں انہاں دیاں دعاواں انہاں دے عزیز و اقرب جڑے مسلمان نے انہاں تک انہاں دیاں دعاواں میں رب پہنچا دینا وا ربنا اغفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ اندہ کل مومنہ جو کی دعا کرو جڑے مومن موجود نے جڑے تواڈے نال پہلا آگے ٹر گئے نے تے جڑے قیامت تک یا اللہ زیتے جڑیاں روحاں عالم ارواح تو آئیاں ہی نہیں باپ دے سلب وچ نہیں ماں دے رحم وچ نہیں تو آنا انہاں جو کی بھی منگو مولوی اندر 3 دن دی پھوڑی تو بعد دعا منگو ہی نہ قرآن پڑھ رہے ہیں قرآن یہ سمجھو میں دیکھو جتھے ضرورت پیندی میں سور سنانا اوتھے تسی مچل جاندے ہو سبحان اللہ پر ایک قرآن بھی سمجھو ایتھے بھی سبحان اللہ ضروری ہے اے دیکھو نا اے موبائل ہے نا ایتھے منڈے 3 گھنٹے دا پیکج لا کے نہ بننے تے بہ رہندے نہ تھلو بننا تھکدا نہ اتوں منڈا تھکدا نہ کان سڑدا نہ موبائل سڑدا نہ ہاتھ تھکدا 3 گھنٹے دا پیکج لا کے بہن والےو ذرا چشتی دے نال ہور 35 منٹ دا پیکج مدینے لا کے ویکھو جے سارے گناہ نہ تپ گئے تے تاں کے آ جائے یا رسول اللہ یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد زندہ ہاتھ چوک کے نعرے کا جواب دینا ہے زندہ باد لبیک یا رسول اللہ لبیک نانا اے دے وچ بزرگاں دا ہاتھ بھی تھلے نہیں رہنا چاہیے اے نعرے دا مطلب کی ہے حضور میں بھی حاضر ہاں حضور میں بھی حاضر ہاں سونیا تیری نموس واسطے ایک جان کی پتر قربان کران گے برا قربان کران گے رشتہ دار قربان کران گے ماپے قربان کران گے لبیک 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 یا رسول اللہ لبیک رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اے کھلوتے بندے بھی سارے ہاتھ چکو میں سپیکر تو منہ پرا کر کے تہاڈی آواز سنن لگا جوانا والا نعرہ لبیک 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 نعرہ رسالت سلامت رہو یا اللہ جنہیں نعرے دا جواب دیتا ہے انہوں زندگی چ کدی کمی نہ آوے اللہ انہوں مدینے دی حاضری میرے سمیت نصیب فرمائی حضرات توجہ چاہنا یا اللہ تو آنا انہوں روحاں جو کہ بھی دعا منگو جڑیاں روحاں سے عالم ارواح چ نے باپ دے سلب چ نہیں ماں دے رحم چ نہیں اللہ اندہ مانگ تے صحیح منگنا تیرا کام میں انہوں دے کھاتے بھی پا دینا محمد دے خدا دا کام